فخیہ و نفسی انا انزلنا الیک الکتاب بالحق فاعبد اللہ مخلصا لہ الدین۔ دنیا دے کاروباراں دے اندر اکثریت ہر کوئی کسے نہ کسے دے متاحت رہ کے کام سر انجام دینا، اور ہر کسے نو بندہ اوہی چنگا لگدا ہے جیڑا نیت دے نال کام کرے، اور نیت دے نال نال او ایمانداری وی وہائے۔ تسی ویکھیا ہونا پوسٹاں دے اتے جڑے خط لے کے آندے نے، جڑے TCS کرن والی کمپنی ہے جو کسی بھی قسم دی کوئی چیز ایک جگہ تو دوسری جگہ پہنچان والی کمپنی ہے، انہاں اپنے مونواں دے اتے لکھیا ہوندا ہے خدمت امانت دیانت، خدمت امانت دیانت۔ مطلب اے وے کہ جیویں تہاڈی چیز مغرلے نے کلی ہے نا، انہوں اوویں تہاڈے تک پہنچا دیتا جاندا ہے، تے جیڑی چیز تہاڈے گھر بیٹھے ہیں تہاڈے تک پہنچ جاوے اے تہاڈی خدمت ہے ساڈی طرفوں۔ تے لوگ نے اگر او کمپنی کسے دے کام دے اندر TCS دے اندر کسے دے پارسل دے اندر پھول کے نہ ویکھے، اے نہ ویکھے اے دے اندر پیسے آئے نے، اے دے اندر سونے جواہرات آئے نے، اے دے اندر کٹا مٹیاں سوا آئی ہے، کوئی بھی چیز آئی ہے، اگر ایک دفعہ بھی پھولی جاوے تے او ساری کمپنی بیکار تباہ و برباد۔ اللہ رب العالمین نے فرمایا کہ جیڑی عبادت میں تانوں دیتی ہے، دین دیتا ہے، اے دے اندر تسی اخلاص نہ پیدا کرو گے تے دین بھی کسے کھاتے تے کسے مقصد واسطے نہیں۔ اگر تسی کسے معاملے دے اندر بھی اخلاص پیدا کر لو گے، اگر تھوڑا کام بھی کرو گے تے تہاڈی نجات واسطے بہتر ہو جائے گا۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو آقا علیہ السلام نے جدو گورنر یا امام خطیب سپہ سالار بنا کے بھیجیا یمن والیاں واسطے، آقا علیہ السلام دے کول آئے کہن لگے آقا جی مینوں ایک نصیحت کرو، مینوں ایک نصیحت کرو کہ لوگ میری طرف آندے جان تے میرے دسے ہوئے دین تو محظوظ ہوندے جان تے اسلام قبول کرتے جان۔ آقا علیہ السلام نے فرمایا اخلص دینک یکفیک العمل القلیل، عمل پاویں کٹ کر، کام پاویں لوگاں نو کٹ دس، اے نہیں کہ ایکو دن سارا ہی دین دس دیو، ایکو دن ہی سارا کچھ بیان کر دیو، تھوڑا عمل کرواؤ، تھوڑا عمل کرو، تھوڑا لوگاں نو دین دسو، تھوڑا تھوڑا سٹیپ بائی سٹیپ کر کے لوگاں تک دین پہنچاؤ، اور انہاں نو لوگاں نو اخلاص پیدا کرواؤ، اور خود اخلاص دے اتے جان گزی ہو جاؤ، اللہ رب العالمین تیرے واسطے اتنا ہی کافی سمجھ لے گا جنت دے اندر جان واسطے۔ اور ساتھیو دین اسلام دے اندر ہے ہی صرف اخلاص، اور اخلاص صرف ادا نہ نہیں کہ انسان نے 5 نمازاں پڑھ لیاں نے، صرف اللہ دیاں پڑھ لیاں نے، سجدہ دے لیا صرف اللہ نو دے لیا، ہاں جی صدقہ خیرات کر لیا تے اللہ واسطے کر لیا تے یہی دین ہے، روزے رکھ لینا پورے تے خالص دین ہے، خالص دین ہے، یہ تے اگے ہی فرض ہے، یہ تے کرنا ہی کرنا ہے۔ لیکن جیڑی چیز نو اخلاص نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا نا، او اے وے قوم دی امانت دی، اپنے ہمسایاں دی، رشتہ داراں دی، راہگیراں دی مدد کرنا، اے اخلاص ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے آقا علیہ السلام نے فرمایا کیا میں تانوں ایسا عمل نہ دساں کہ جڑے تواڈے اعمال
دنیاوی جڑے نے اگر تسی او کرو تو تواڈے دین تو بھی بھاری ہو جا۔ فرمایا کیوں نہیں آقا جی؟ فرمایا کہ انسان راہ گیر تے اگے ہی بنیا ہوندا ہے ہر ٹائم، رستے دے اندروں گزردا تے ہوندا ہی ہے۔ فرمایا کہ سب تو بہتر خالص بندہ وہی ہے کہ رستے دے اندروں گزردا پیا تے خاردار ایک جھاڑی پئی ہے، خاردار ایک ٹہنی پئی ہے، اور لوگاں نو او دے کولوں گزرن نال تکلیف ہوندی ہے۔ اے رستے دے اندر پئی ہے، لوگ ادھروں آ رہے ہیں انہوں ولا کے لنگ دے نے، ادھروں آندے نے لوگ ولا کے انج لنگ جاندے نے۔ ہاں جی، کوئی انج سمجھ لو کہ رستے دے اوتے روڑا پیا اٹ پئی ہے تے او دے تو لوگاں نو اذیت پہنچ رہی ہے۔ گزرن دے اندر بھی اگر کوئی نبینا شخص لنگیا، کوئی بچہ گزر گیا تے انہوں او دے تو اذیت پہنچے گی، ٹھڈا لگے دا او دا نقصان ہوئے گا۔ آقا علیہ السلام نے بیان فرمایا، حضرت ابو ہریرہ بیان فرماندے نے، خالص بندہ ہوئے، خالص دین والا بندہ ہوئے جیڑا لوگاں دی خدمت کردا ہے، اس خاردار ٹہنی نو چوک کے رستے دے اندروں دور کر دیندا ہے، سٹ دیندا ہے، او خالص بندہ ہے۔ تے اج کل لوگاں نے اپنے گھراں دے اگے جی گلیاں دے اگے کی بنا سپیڈ بریکر بنائے، یہ لوگ بڑی سپیڈ دینا۔ صحیح بخاری شریف دی روایت اپنی طرفوں بیان نہیں کر رہا، صحیح بخاری دی روایت ہے، آقا علیہ السلام فرماندے نے کہ جیڑے بندے نے رستے دے اندر لوگاں دا رستہ روکیا، جیڑے لوگاں نے گلی دے اندر بازار دے اندر لوگاں دا رستہ روکیا، اللہ رب العالمین او دے واسطے جنت دا رستہ روک دے گا۔ کدے واسطے؟ سپیڈ بریکر بنائے لوگ تیز۔ ہاں اے لنگن والیاں دی، بائک چلان والیاں دی، موٹر سائیکل چلان والیاں دی غلطی ہے، انہاں دی اصلاح کرو۔ تو آڈے سپیڈ بریکر دی وجہ تو کوئی نبینا شخص، کوئی سوٹی پھڑ کے ٹرن والا ضعیف شخص، کوئی مرد، کوئی عورت، کوئی بوڑھا، کوئی بچہ، کوئی ایسا نہ ہوئے، کوئی ایسے ہی اذیت والا شخص نہ ہوئے جڑا جنوں تو گزرن لگیاں تکلیف ہوئے، ٹھڈا لگے تے وہ نقصان دا ذمہ دار بن جائے تو سی۔ آقا علیہ السلام نے فرمایا خالص بندہ ہوئے، اور آقا علیہ السلام نے خالص اس عورت نو نہیں آکھیا کہ جیدے بارے صحابہ نے کہا آقا جی یہ بڑیاں نمازاں پڑھ دی سی، بڑے صدقے خیرات کر دی سی، ہاں جی یہ روزے بڑے پورے رکھ دی سی، لیکن یہ دا ہمسایا یہ کولوں ناراض سی، انہوں خالص نہیں آکھیا۔ خالص کنوں آکھیا ہے؟ نمازاں گھٹ پڑھن والی سی، یعنی کہ گھٹ تو مراد ہے کہ فرضی نمازاں ضرور پڑھ دی سی، روزے صرف فرضی رکھ دی سی، زکوٰۃ صرف اپنے مال دی دین والی سی، ہر ٹائم زیادہ صدقہ خیرات نہیں سی کرن والی، جنی پوج سار سی اونا عمل ایمان نماز روزہ کر دی سی، لیکن او دے ہمسائے او دے تو راضی تے خوشی سن، بھین بھرا نو اذیت نہیں سی دیندی، بھرا بھرا نو اذیت نہیں سی دیندی، پیو پتر نو پتر پیو نو نہیں سی اذیت دیندا، ایک دوسرے دے نال راضی خوشی رہن والے سن۔ آقا علیہ السلام نے فرمایا من فارق الدنیا علی الاخلاص للہ وحدہ لا شریک لہ و اقام الصلاۃ و ایتاء الزکاۃ فارق اللہ عنہ رازن، کہ دنیا تو اس حالت دی اندر گیا کلمہ خالص ہی، نمازاں صرف فرضی پڑھدا ہی، زکوٰۃ صرف فرضی دیندا سی، فرمایا اگر اس حالت دے اندر دنیا تو چلا گیا او دے ہمسائے او دے رشتہ دار او دے تے راضی ہے تے اللہ بھی او دے تے راضی ہے، تے جے اللہ راضی ہے فرمایا کل ان امرت ان اعبد اللہ مخلصا لہ الدین، اے پیارے پیغمبر تسی لوگاں نو دس دیو کہ جیڑے خالص دین واسطے اللہ نے مینوں حکم دیتا میں تانوں حکم کیوں نہ دیاں۔ ساتھیو اللہ رب العالمین دے کولوں دعا ہے اللہ رب العالمین سانوں اپنے ایمان اپنے عمل دے اندر اخلاص پیدا کرنے دی توفیق عطا فرمائے، دین دنیا دے اندر اخلاص پیدا کرنے دی توفیق عطا فرمائے، اپنے رشتہ داراں دے اندر اخلاص پیدا کرنے دی توفیق عطا فرمائے، اور پیار محبت دے نال دین دنیا دے اعمال نو سر انجام دین دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔